بسم اللہ الرحمن الرحیم صلوات اسلام دے دو درباراں تے دو بیویاں کھڑیاں رہیاں ایک دھی نبی دی دوجی دھی علی دی نڈویں ماواں دی ایک ترائے گھنٹے بھئی ترائے ڈی پورے تے نروارن دے دیا رہیاں جڈا موت آئی ہاں ڈوئے زخمی ویج قبر دے رو دیاں آخری وائن میری سائن بابے تو بات بابے دے ممبر دے سامنے آئی بانا لپچ دا بی بی کیویں آئی ہیں رو رو کے کھلیاں دیئے خیرات نہیں او حق بابے دا تے دربار چو مگ دی پئیاں او میں پیو دے علم دی وارثیاں وہ متا سمجھے میں بھول گئیاں رو رو کے کھڑیاں دیئے میں زیادہ دیر نہیں کھڑ سکتی سردار پیوں دی دھیاں رو رو کے کھلیاں دیئے میں ڈے کوئی نہیں مان او بھیراوہ دیوان تائی خالی